رسول اللہ نے پچھ لیا قبر وچ، او چوہدری، او کونسلر، او ایم پی اے، او ایم این اے، او دس اس دین واسطے تاں لوکاں مینوں ایتھے پتھر مارے، او اس دین واسطے تاں میں ایتھے مٹی چائی، او اس دین واسطے تاں میں خود تلوار لے کے میدان وچ گیا، اور اس دین واسطے تاں میرے نواسیاں نے اپنیاں گردناں کٹا دتیاں، اور اس دین واسطے تاں میرے چاچے نے جگر کلیجے کڈوا دتے۔ دس او چوہدری، تیرے ہوندیاں مسجد دے سپیکر اترے، دس اس ویلے تیری پاور کدھر گئی سی؟ ایہہ مت کوئی سمجھے کہ جناب اساں بچ جانا ہے۔ قدر نبی دا معلوم ہوسی قبراں وچ پیاں نوں۔ اس دن رسول اللہ نے پچھیا کہ دس اوئے مالدارا، صدیق اکبر تاں سارا مال اسلام نوں دتا، توں زکوٰۃ وی کدی نہیں سی دتی۔ ہاں، اج انسان بنو سارے۔ ہاں، اج حضور واسطے کرو۔ ہاں، اس ویلے اوہ ایہہ نہ ہووے کہ رسول اللہ قبر وچ فرما دین، ایہہ تاں میرا امتی ہی نہیں۔ اس وقت توں ڈرو۔ ایہہ گل رسول اللہ نے، دین نال غداریاں کردے ہو۔ ہر بندہ اٹھ کے دین دا رازدار ہے، دین نوں توں دتا کی وے؟ کیوں جی؟ ایہہ بڈھے بڈھے بہہ کے کیبلاں ویکھدے نیں سارا دن جناب، حقے پیندے نیں بہہ کے۔ جے قیامت والے دن حضور نے حضرت عمرو بن معدی کرب نوں بلا لیا، فرمایا، اے میرا بڈھا صحابی مدینے توں چل کے یرموک گیا، توں زیادہ بڈھا سی؟ توں چل کے مال روڈ وی تے وی میری عزت واسطے نہ گیا؟ اس نے کہیا، جی میرے پتر نکے سن۔ تے رسول اللہ نے امام حسین دے پتراں نوں پیش کر دینا، ایہناں نال وی نکے سن۔ توں اپنے پتراں دیاں جوانیاں بچاندا، تیرے پتر علی اکبر نال زیادہ سوہنے سن؟ اج ہر بندہ اٹھ کے، پتر وی بچاؤ، نکے وی بچاؤ، وڈے وی بچاؤ، مال وی بچاؤ، تے دین کدھر گیا؟ ایہہ رسول اللہ نے پیش کر دینا ہے۔ میں جی چاچے کی خاطر نہیں گیا، حضور نے اپنے چاچے پیش کر دینے، بڈھے صحابی پیش کر دینے، انس بن نضر نوں پیش کر دینا ہے۔ انس بن نضر کی کہندے سن جناب؟ جنگ بدر وچ پچھے رہ گئے تے بعد وچ کہندے سن، واللہ لئن اکرمنی بیوم، اس اللہ دی قسم ہے کہ اک دن اوہ پھر لے آیا نا بدر والا، تے القی المشرکین فیہ، تے میری ملاقات ہو گئی حضور دے دشمناں نال۔ یا اللہ، میں پچھے رہ گیا بدر چ، مینوں بڑا افسوس ہے، پھر مینوں عزت دیویں، اک دن پھر لیاویں، جنگ والا دن لیاویں، تے پھر ہوئے گا کی؟ لیرین اللہ، پھر اللہ وی ویکھے گا میں کی کرنا۔